اسی طرح ڈاکٹر محمد اعظم گل صاحب تین اشعار حاضری اس کے بعد بیان شروع ہو جائے گا. صاحبزادہ والا شان تشریف فرما ہے، ان کا بیان ہوگا انشاءاللہ. میں اور آپ مل کر سنیں گے. مختصر حاضری ہے، بات چھاڑ دے مہربانی آپ صاحب. مختصر حاضری اس کے بعد انشاءاللہ بیان شروع ہو جائے. کوئی زبان خاموش نہ رہے. قرض نہیں فرض سمجھے سرکار دی بارگاہ چکتا ہو بابا سے بلند درود شریف پڑھ لو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. جس بات جبات نہیں سونے دی اس بات دے پلے کیے. جس رات ذکر نہیں سونے دا اس رات دے پلے کیے. تے سرکار دی حاکم خیر بینا ہر ذات دے پلے کیے. کائنات علی جے ناوے کائنات دے پلے کیے. کہ جے دین بچایا خالق دا میں تو پوچھو ذات حسین. ہر شاہ یار گدا تائیں دتی خود خیرات حسین. تے جڑی چھائی جگ تے بادل دی کیتی ختم رات حسین. کائنات پیا کے خود حاکم او میری کل کائنات حسین. تو خدائے چون دا جہاں تے. رجب شریف دا مہینہ ہے، مولا علی دی بارگاہ دو تین شعر پیش کر کے اجازت. تو خدائے چون دا جہاں تے نبی نبی ہوئے. پر نبی چون دا جہاں تے علی علی ہوئے. خدائے چون دا جہاں تے نبی نبی ہوئے. نبی چون دا جہاں تے علی علی ہوئے. خدائے چون دا جہاں تے نبی نبی ہوئے. اور حاصل کلام شیر کہ جو گردہ گردی لوٹائے تے سروی وار دے وے. آؤ میں دانے کربلا دے وے کہ جو گردہ گردی لوٹائے تے سروی وار دے وے. حسین کا جہاں تے کیڑا سخی ہوئے. خدائے چون دا جہاں تے نبی نبی ہوئے. آخری شعر میری حاضری دا آپ صاحب نے اشارہ کر دیتا. آخری شعر میری حاضری دا کہ تائید کر یا نہ کر تو اے جھوٹ سمجھینا. تائید کر یا نہ کر تو اے جھوٹ سمجھینا. علی دی نظر کرم بن نہ کوئی ولی ہوئے. خدائے چون دا جہاں تے نبی نبی